جناب والا کہنے منہ لاندا ہے چمدا ہے صدیق پیچھے ہو جا پر صدیق اڈی پیچھے نہیں کر رہے کہ وہ سب جناب والا گاہ کے اندر رو رہا ہے وہ کھڑ دے اندر ہو گیا اندر آسے آسے اوہ عمر گزاری دے چلے نی خار ہزارہ مالی باغ نی ویکھن دیندا آیاں جد وے باراں مالی باغ نی ویکھن دیندا آیاں جد وے بہاراں انہیں آکھیا صدیق پیر پیچھے کر لے مینوں بھی سونے دی زیارت کر لیندے صدیق نے آکھیا جان دے دواں گا پر پیر پیچھے نہ کراں گا کہ تو سرکار نوں تکلیف نہ دے دے حضرات دی وقت چاروں نے چار سب نوں منہ لانا پیا ہے سب نے جسرے ڈنگ ماریا ہے حضرت ابوبکر صدیق نوں زہر چڑھیا ہے جسرے زہر چڑھیا ہے نا اکھاں وچوں آنسو آئے نے حضرات دی وقار ویکھو تے صحیح نا کوئی روندا ہے کوئی کھانا لا چپ کراندا ہے کوئی وڈا چپ کراندا ہے کوئی چھوٹا چپ کراندا ہے باپ روئے ماں روئے تے پتر چپ کراندے نے پتر روئے تے ماں چپ کراندی ہے بھرا روئے تے بھرا چپ کراندا ہے ابوبکر دی آنکھاں وچوں آنسو آئے نے سرکار تے دال ہوئے سرکار نے اکھاں کھولیاں نے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے اکھاں کھولیاں نے فرمایا صدیق عرض کیتی جی آقا فرمایا صدیق تینوں کنے رلایا ہے اے صدیق تینوں کنے رلایا ہے کیوں رویا ہے عرض کیتی آقا اس غار اس کھڑ دے اندر کوئی چیز ہے ایتھے میں جملہ کہنا ہونا یا او کالیو سپو ابوبکر نوں نہ ڈنگ ماریا کرو ابوبکر نوں نہ پھونکیا کرو سرکار پوچھ لیندے جے ابوبکر تینوں کنے ڈنگ ماریا ہے نہ پھونکیا کرو ابوبکر صدیق نوں نہ پھونکیا کرو عمر نوں سرکار پوچھ لیندے نے اوے ابوبکر تینوں کنے رلایا ہے حضرات دی وقار پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کی آقا اس کھڑ دے اندر کوئی چیز ہے سرکار نے فرمایا ابوبکر پیر پیچھے کر سب باہر آیا ہے انہیں سرکار دی زیارت کی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق پیر اگے کرنا پیر اگے کر پیر اگے کر آئے آئے اسی یار اہل سنت و جماعت نا اسی سارے نال پیار کرنے ہاں سارے دی شان منن والے ہاں اسی مننے ہاں سرکار دا لوابے دہن لگے تے مولا علی دی اکھاں ٹھیک ہو جاندیاں نے اے وہی لوابے دہن ہے مولا علی دی اکھاں وچ لگے مولا علی دی اکھاں ٹھیک ہو جاندیاں نے حضرت قتادہ دی اکھ باہر آ جائے آنا باہر آ جائے تلی تیرا کے حضور دی بارگاہ وچ آ جاندے نے آقا اکھ دا یا نہ باہر آ گیا ہے یا رسول اللہ کرم فرماؤ نا اے اکھ دا نہ وچ رکھ دو بہتر فرما دو سرکار نے فرمایا اکھ لینی ہے کہ جنت آئے آئے اکھ لینی ہے کہ جنت لینی ہے عرض کیتی سونیا اکھ میرے منگنے تے دے دو جنت اپنی عطا دے نال دے لو سرکار صلی اللہ علیہ وسلم نے اکھ رکھی ہے موتے اپنا لوابے دہن لایا ہے فرمایا قتادہ اکھ بھی ہو گئی تے جنت بھی ہو گئی اکھ بھی ٹھیک ہو گئی جنت بھی مل گئی حضرات دی وقار لوگ کہندے نے کچھ نہیں دے سکدا میں کہا چلیا تیرا عقیدہ ہوئے گا ساڈا تے عقیدہ ہے کہ کون کوئی دے سکدا ہے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سارے نے آکھنا دینے
ابو بکر صدیق آندے نے قسم اس ذات دی جس تے قبضہ قدرت میری جان ہے، مینوں نہیں پتہ لگا کہ سرکار نے لواب دہن پہلے لایا یا درد پہلے ٹھیک ہو گئی ہے۔ حضرات دی وقار پھر وہ پیچھے کافر نہ تلاش کردیا کھرا کردیا نے ایتھوں تک تے جناب سواری آئی ہے، پھر اگوں دو بندے چلے نے، پھر ایک ہو گیا ہے۔ ایک کافر کہہ لگا تینوں نہیں پتا وہ بڑا وفادار ہے غلام ہی، سبحان اللہ، صدیق ہے بڑا وفادار غلام ہے، انہیں موٹے تے چک لیا ہوئے اے جناب والا جس نے چلدے غار دے منہ تے آئے نا، اللہ دے حکم دے نال مکڑی نے جالا بن دیتا، کبوتری نے آنڈے دے دیتے تے اور مفسرین اکرام نے لکھیا ہے جیڑا سرکار نال وفا کردا ہے نا رب دی نسل نہیں مکن دیندا، رب دی نسل ختم نہیں ہون دیندا، او دی نسل تک باقی رہندیاں نے، اور جیڑا غداری کردا او دی نسل ختم ہو جاندیاں نے۔ اس کبوتری جیڑی نے آنڈے دتے نے، اج بھی جڑے مکے مدینے وچ کبوتر نے نا او دی اولاد وچ چلدے آ رہے ہیں، آنڈے دے دیتے گئے، مکڑی نے جالا بن دیتا، وہ کافر باہر گلاں پہ کرنا جے اندر جاندے آنڈے بھی ٹوٹ جاندے، اے جالا بھی نہ کے رہندا، کوئی ایڈیاں مضبوط چیزاں تے نہیں ہے، یہ جو بندہ اندر جاندا تے ٹوٹ جاندے، جالا لے جاندا تے باہر گلاں پہ کرنا۔ حضرت ابو بکر صدیق آندے نے انج نہ سی، میں تے سرکار پیچھے سا، میرے دل میں تھوڑا جہا خوف آیا ہے، ڈر آیا کہ کرے یہ کافر اندر نہ آ جان، سرکار کو تکلیف نہ پہنچا دیں۔ اندر جڑی گل بات ہوئی ہے نا، ایسی پیاری گل بات ہوئی جنہوں رب نے قرآن بنا دیتا ہے۔ فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، جس وقت صدیق پریشان ہوئے نا تو سرکار نے کی فرمایا ہے میرے صحابی، اے میرے غلام، اذ یقول، سرکار نے فرمایا لصاحبہ، اے میرے صحابی، لا تحزن، نہ غم کر، ان اللہ معنا، بے شک رب ساڈے دواں دے نال ہے، بے شک رب ساڈے دواں دے نال۔ فرمایا نہ صدیق غم کر، رب ساڈے دواں دے نال ہے، تے جنہاں دے نال رب ہوئے تے سرکار آکھن کہ صدیق نہ غم کر، تے جبل جیا کو پیاب ہو گئے تے پیاب ہو گئے نا، انہاں دی شان وچ کمی آ سکتی۔ صدیق اکبر ایسی شان والے نے جنہاں نے قرآن میں آکھیا ہے کہ یہ صحابی رسول نے۔ انشاءاللہ اپنے جمعۃ المبارک دے اس تو اگے سرکار صلی اللہ علیہ وسلم دی ہجرت پاک بیان کران گے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے رب ذوالجلال سانو بھی اسی طرح سرکار کو تن من دن قربان کرنے دی توفیق عطا فرمائے، آمین۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جن حضرات